درود بر محمد صلوات بر علی۔ مالک زمانہ ولی اللہ سر حجت خدا صاحب الامر وارث خون حسین میرے بقیت الامام دی پاک ذات اقدس تے جتنے آباب تشریف فرما ہو مل کے بجماعت صلوات تلاوت فرماؤ۔ اللہ یا رب یہ تار سانس کی جب تک چلی رہے، دل کی کلی ولائے علی سے کھلی رہے، اور دنیا کی نعمتیں نہ ملیں کوئی غم نہیں، مجھ کو غم حسین کی دولت ملی رہے۔ بسم اللہ۔ پاک امام حسین علیہ السلام تواڈے اس پاک مقدس بارگاہ دے وچ ٹر آیا، تشریف گھن آیا۔ پاک امام حسین دیاں عزت علی بھینیاں اپنی بارگاہ دے وچ منظور و مقبول فرماون۔ بانیان مجالس دی یہ پرخلوص صفِ ادا بسلسلہ شہادت امام مجتبی میرا مالک اپنی بارگاہ دے وچ منظور و مقبول فرما۔ اس ذکر دا اجر و ثواب بانیان دے مرحومین دے نام اعمال شمار فرما۔ جتنے صاحبان تشریف فرماؤ، جو حاجت گھن کہہ بیٹھے ہو، پردے چ میرے ماما بہنا تشریف فرمائیں، کوئی بھی حاجت دل وچ رکھ دیاں، میرا مالک صدقہ مولا عباس دے سونے ہتھاں نال میرا مالک ان تمام دی حاجات نوں روا فرما۔ قائم ہے جس کی دل پہ حکومت تم ہی تو ہو۔ ایک لفظ اپنے امام دی شان وچ آکھنا چاہنا، جہندیاں سریتاں جہندیاں سی رعایا ہیں تے ذکر پاک میرا گھر ہے، گلن خیل عزت علی امام حسین علیہ السلام دے مداخان تشریف فرما بیٹھن۔ انتہائی مختصر جے وقت وچ جڑا حکم بانیان نے دیتا ہے اس حکم دی تعمیل کرساں۔ قائم ہے جس کی دل پہ حکومت تم ہی تو ہو، مولا خدا کی آخری حجت تم ہی تو ہو، اور تیرے سوا وہ کون ہے اے بارویں علی، رکی ہوئی ہے جس کے لیے قیامت تو ہی تو ہو۔ بسم اللہ۔ رکی ہوئی ہے جس کے لیے قیامت تم ہی تو ہو۔ میرا گھر ہے، میرا علاقہ ہے، جتنے صاحبان تشریف فرماؤ، جڑے جڑے مقام تے بیٹھے ہو، میں راضی ہاں۔ توجہ میرے پاسے فرماونی ہے، چند ایک منٹ جناب دی خدمت تے جڑی نوکری پیش کراں، ذرا طبیعت ملا کے سن سو، ایک صلوات سارے صاحبان رل کے پڑھو، میں ذکر پاک دا آغاز کروں۔ ماشاءاللہ بسم اللہ بسم اللہ الرحمن الرحیم صلوات۔ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین، الصلاۃ والسلام علی اشرف الانبیاء والمرسلین، اللہم صلی علی محمد خاتم النبی وما ارسلناک الا رحمۃ للعالمین۔ مل کے صلوات سنن دیدا۔ اللہم صلی علی
عرض پیا کردہ انج کوئی نہیں آندا جویں لاش برات انج کوئی نہیں آندا جویں لاش ایک لفظ تے آئی بن وچ دے زہرا دی تے لتھی معامل تو ڈٹھی مقتل وچ کئی جاتے لاش بسم اللہ بسم اللہ بسم اللہ نبی صاحب لتھی معامل تو ڈٹھی مقتل وچ کئی جاتے لاش ایک آئے لفظ بات آکڑا چاہنا بسم اللہ آئنج کوئی نہیں آندا جویں لاش برات تے آئی بن وچ دی دارا دی تے لتھی معامل تو ڈٹھی مقتل وچ کئی جاتے ایک لاش کئی جائیں تے علی دی دھی بسم اللہ لتھی معامل تو ڈٹھی مقتل وچ کئی جاتے لاش اچھا تے کو سونا کفن پواوا میں محتاج اللہ قربان اللہ بسم اللہ چم ویر دے کپ گل کو آکے تے رو رو کے سید تے کو سونا کفن پواوا میں محتاج بسم اللہ بسم اللہ تے کو سونا کفن پواوا میں محتاج علی دی جھی پجا دیئے تے کو سونا کفن پواوا میں محتاج محتاج رضا جو تارے مزاج بن گئے جو رومن تے طبیعت بن گئی تا ایک لفظ اور رکھنا چاہنا آہی لاش بھیرا تے لج عصمت دی تے پہل فتح ویر دیا کڑیاں تے آکھے بعد تیرے میرا چن ویرن بڑی آؤ کی میں اٹھ بسم اللہ بسم اللہ سانا دیا کوئی فکر نہ کرے میرے شام منن دا تے نبھوے سلو کیا گھڑیاں تے اٹھی ویک تا سئی باویں ہاتھ پابند اٹھی ویک تا سئی باویں ہاتھ پابند تیری دھی کو میں چاہی بسم اللہ بسم اللہ 18 براہم دی بھیڑ کربلا دے جنگل کتار براہم دی مرا کے ویر دی الفدیاں کڑیاں پا کے شام ٹر پئی سکے برا دی مقتل چوہا گدریے باکر دے بابے نو قریب بلا کے آدھیے دے دی تریاں لتا تائیں تائیاں کنگے ہے میرا ویر حسین باکر دے بابے دا کڑیاں تے متھا ون لگے دا دن پھوپی ماؤ جڑا سامنے پتران دا ڈھیر
او جڑا سامنے تروٹے نے دے اندر ڈھیر ہے او ڈھیر نہیں او ڈھیر تلے تیرے ویر غریب دی لاش عزت تلے ادادارو جنت سنے پتھر دے ڈھیر تلے حسین دی لاش وقت کلوتے اٹھ تو ہی میں لتھیے جی میں عباس دین تو لتا ہے حسین حسین کر دی ہوئی پتھر دے ڈھیر دے کولا کے کڑیاں نے ہتنال ویر دی لاش تو بڑے اوکے پتھر چاہے ویر دی لاش تو پتھر ہٹا کے ویر دے کپے ہوئے گلتے بوسا دے کے پیا دیے جنگ مک گئی ہے ڈوئے بھیڑ میرا تے آ کریے ویر مثالے تے ساڑا کیا بچے ہے کیا خرچتی ہے وچ کربل دے آئے ہائے بسم اللہ بسم اللہ اور ساڑا کیا بچے ہے کیا خرچتی ہے وچ کربل دے اچھا نقصانے کیڑا سیدہ دے میرا ایک تا بچ گیا میرا ایک تا بچ گیا ہے دنیا تے تیری نسال دا ختم میرا ایک تا بچ گیا وہ میرا ایک تا سال دا ختم سید کونین تو کو سلامت رکھن مالک کی نہیں کسی غم میں نہ رواوے یہ غم حسین عزادارہ نصیب ہوئے اکھن صاف کر کے پاک سید کونین دی پاک ذات تھے ایک محبت بھری صلوات پڑھو اللہ صلی اللہ محمد وآلہ محمد تجھے سوچنا ہے وضو میرا تیرا ذکر میری نماز ہے تو بخش دیتا ہے حر کو بھی تو کتنا غریب نواز ہے اور تو نبی کی پشت پہ ہو اگر تو نماز حق بھی رکی رہے تو حسین ابن علی جو ہے تو نماز کی بھی نماز تو حسین ابن علی جو ہے جی میں ملنگ تو نماز کی بھی نماز ہے اس سال میں ایک بڑی محنت نال ایک قصیدہ شروع کیتا ہے اور ایک قصیدہ لکھا ہے سید گلزار بخاری نے سارے بزرگ نے روکھڑی تو سید گلزار بخاری تے انہاں دے قصیدے دے وچ میں 2 یا 3 مصرے سائیں اختر فقیر دے پڑھدا سائیں اختر چنیوٹی دے قصیدہ انہاں دا چونکہ اسے بہر تے اختر چنیوٹی نے بھی کچھ مصرے تحریر فرمائیں تو میں ایک بڑا پیارا جا ایک ماحول بنے ہیں اور قصیدہ ایسا سناون لگا امام حسین علیہ السلام دا ایک ادنا جا ذاکرہ تے پوری ضمانت لے پیادا جتنے آباد تشریف فرما بیٹھے ہو اگر توجہ میرے پاس ایک ریس ہو تو گھر تائیں لطف آسی قصیدے ایک سلوات پڑھو پاک امام حسین علیہ السلام دی ذات تے مہنگی پڑی ستم کو لڑائی حسین سے لفظ دو ہیں تے کائنات دا تمام فلسفہ بابا جی اس دے وچ بند ہے کہ زمانے دا قانون ہے کہ ہمیشہ ظالم غالب آنا ہے مظلوم جڑا ہوندہ ہے وہ ظلم سہ لیندہ ہے غالب ہمیشہ ظالم ہے ظالم ظلم کر کے ٹر وینے مظلوم وہ ہوندہ ہے جڑا ظلم ساہ گی نہیں لیکن زہرا دے چند ہی اپنی بات ہے مہنگی پڑی ستم کو لڑائی حسین سے پھر چھٹ سکی نہ اس کی کلائی حسین سے
پھر چھٹ سکی نہ اس کی کلائی حسین سے۔ زمانے دا قانون ہے کہ اگر اساں تساں سفر چواں ساڈا گھر نہ ہوئے ساتھ تو وطن چھڑا دیتا جاوے تا اساں مسافر ہونے بابے تے مسافر دا کوئی گھر نہیں ہوندا، لیکن حسین بادشاہ بہت کریم ہے، کتنا عظیم ہے، کتنی عظمت رکھدا ہے۔ ایک گل ذہن نشین فرماؤ، قصیدے دے مصرے میں بغیر تشریح دے جناب دی خدمت وچ پیش کر سکوں، ہے جی اجازت؟ ایک محبت بھری صلوات پاک امام حسین دی ذات تے پڑھو، میں ایک سونا جا قصیدہ جناب دی نظر کراں جی۔ ہنر حسین کا ہے، ہنر حسین، ہنر حسین کا ہے۔ قصیدہ یہ ہے کا کہ ایک جملہ فضل مسائب دا پڑھسا جڑے میں قبانیان نے حکم کیتا ہے، ہنر حسین کا ہے۔ میں آکھے کہ اسا مسافرت جو ہوا ساڈا گھر نہیں ہوندا، او دے ساواں حسین کون ہے؟ ہنر حسین، ہنر حسین ہے جی، توجہ۔ مسافرت میں انوکھا ہنر جا کے نیاز حسین، مسافرت میں انوکھا ہنر۔ کیسا ہنر؟ وطن کو چھوڑ کے ہر دل میں گھر حسین کا ہے، بسم اللہ، میں انوکھا ہنر۔ وطن کو چھوڑ کے ہر دل میں گھر حسین کا۔ کیوں وطن چھڑایا گیا؟ علی دے عظیم بیٹی نو آکھیا گیا کہ بیعت کر یا وطن چھوڑ۔ آئی صاحب امام حسین نے وطن چھوڑیا، اور دے سامہ بیعت دے نال کیا گزری ہے، بیعت دا انجام کیا ہے چاچا سفیر؟ کسی سے اب کوئی بیعت طلب نہیں کرتا، کسی سے اب کوئی بیعت طلب نہیں کرتا، کہ اہل تخت کے ذہنوں میں ڈر مرضی تاری کیا بات حسین کہ اہل تخت کے ذہنوں میں ڈر حسین کا ہے۔ شاید جی ایک نظم دے وچ ایک قافیہ دوسری مرتبہ نہیں دہرایا جاتا، چاچو اکبر جان دیں، قافیہ ایک دفعہ، قافیہ ڈر حسین کا ہے۔ اے مصرع آئی سید گلزار بخاری دا، ہن مصرع پڑھن لگا اختر چنیوٹی دا، سائیں اختر فقیر دا۔ قافیہ یہ راونا ہے، لفظ یہ راونا ہے، منظر تبدیل ہو ونجنا ہے۔ محاورہ ہے نا کہ کوئی بندہ چٹی نہیں چوریاں کر دو ہوئے تب علاقے دے لوگ کیا دیں گے، یار اس کو تو خدا دا خوف ہی نہیں ہے، خدا دا خوف ہی نہیں، چٹی نہیں چوریاں کر دے، خدا دا خوف ہی نہیں ہے۔ ایک محاورہ ہے، اور ویکھنا محاوری نو مصرے دے وچ کیویں بند کیتا اختر چنیوٹی نے چاچے۔ ہاں مسافرت میں انوکھا ہنر، ڈر حسین کا ہے۔ یزیدیت جو کہیں منہ چھپا بیٹھی ہے، یزیدیت جو کہیں منہ چھپائے بیٹھی ہے، خدا کا خوف
नहीं उसे को डर हुसैन का है, मुसाफिरत में अनोखा हुनर हुसैन का है। आखिरी मिसरा ते कसीदा तमाम और बगैर तशरीह दे इस मिसरे दा हर अदादार आप लुत्फ लेना है। जेड़े नमाजी बैठे हो न्याज़ हुसैन सर च वेखना मेरे पासे। हजारों सर है नमाज़े जिन्हें बचाती हैं, हजारों सर है नमाज़े जिन्हें बचाती हैं, नमाज को जो बचाए वो सर हुसैन का है, मुसाफिरत में अनोखा हुनर हुसैन का है, हुनर हुसैन का है। हुनर हुसैन का है। सकीना बाबा को मिलने गई थी मक्का में, सकीना बाबा को मिलने गई थी मक्का में, न पूछ इसे पे जो छलनी जिगर हुसैन का है, मुसाफिरत में अनोखा हुनर हुसैन का है। आवाज पे आंदा एक लाला ठहर बीमार मला, एक लादा ठहर बीमार मला। ये लफ्ज मैं समझा के पढ़सा। मेरे हिस्से दी नौकरी मुकम्मल कैं आख्या, केड़े वेले आख्या, कैं को आख्या, एक लाजा ठहर बीमार मला। इमाम हुसैन अलैहिस्सलातु वस्सलाम दी ओ धी जेड़ी दा सन 4 साल है ते ज़ईफ थी गई, जैंदी जिंदगी थोड़ी है ते दुख ज़्यादा। ओ मखदूमै ऐसे ऐसे दुख डिठे ने इस बीबी ने। ज़माने ते एक फितरत दी बात है कि कोई नवा कम थी वे ना गली दे विच, शहर दे विच, सब तो पहले उस कम दा तमाशा देखण साडे गली महल्ले दे बच्चे जांदे ने। ये फितरत है कि बच्चे सब तो पहले कोई कितें झगड़ा हो वने, कोई नवा कम हो वने, कोई ओपरा जिहा अनोखा जिहा कोई मंजर सामने आवे, पहले बच्चे जांदे ने। जरा शाम विच कैदियां दा काफिला दाखिल थी है ना, इज़्ज़त अल अज़ादारो, सब तो पहले छोटे बच्चे, चूँकि ऐलान होया कि कैदियां दा काफिला बाजार आ गया, तो सब तो पहले इज़्ज़त अल अज़ादार शाम दे छोटे बच्चे कैदियां दे काफिले दा तमाशा देखण गली ते आ खड़ोते। इन्हां दे विच एक बच्ची है जिंदी उम्र 4 साल है। इस 6 महीना दा भिरा हथां ते चाया होया ते कैदियां दा तमाशा देखण गली ते आ खड़ोते। मैं बीबी दे तारफ दे एक लफ्ज पे पढ़दा, जना कैदियां दे काफिले दा तमाशा देखण ये 4 साल दी लड़की आई ना, तो हुसैन बादशाह दी धी अगे वध के दे कोल आई है ते बीबी पे फरमांदी है कि ए तेरा क्या लगदा है जे हथां ते चाया होया? ये आदि कैदन मेरा भिरा है। बीबी फरमाया अच्छा, ये 6 महीना दा है। हैरान हो के सैन दी पासे देख के आदि हाँ ये 6 महीना दा है। बीबी फरमाया मेरा भी एक 6 महीना दा भिरा है। हाय हाय, मेरा भी एक 6 महीना दा भिरा है। आदि कैदन किथे तेरा 6 महीना दा भिरा? बीबी अली असगर दी सांग वाले पासे देख के आदि ओ देख के जड़ा नेज़े ते सवा। इतनी तबलीग की थी हुसैन बादशाह दी इस धी ने, इह गल्लां जिन्हां करबला दी जंग जुल्म दे विच बदल छोड़ी। आखदे ना कि जंग हुई है, बीबी दी इस तबलीग ने इस जंग नूं जुल्म विच बदलिया।
تائیں تے حاکم کمینہ آکھدا سجاد اس کو وکری قید میں سٹاونا چاہنا، تیری بہن کو میں وکری قید دیونی ہے، ایک وہاں کو اچھا نہ رونی کر۔ عزت علی عزادار بس آخری لفظ آکھڑ لگا، امام دے کول جدید کمینے دے سپاہی ہے، حکم گھن کیا ہے کہ تیری بہن کو سا وکری قید دیونی ہے۔ امام فرمائے کمینے تو آپ کو پتہ ہے کہ وہ دی عمر کتنی ہے تے کتنے ظلم سا کے اس قید خانے تک آئیے، چند ایک دہاڑ صبر کر ونجو، حسین دی دھی آپے پیو نو روندی ہوئی دنیا تو ٹور ویسی۔ انہاں کہ نہیں ساکوں حکم ہے کہ اگر حسین دی دھی نو وکرے زندان اچ بند نہ کیتا گیا تا سا علی دیاں دھیاں نو وکرا وکرا زندان دے چھوڑ ساں۔ ہائے ہائے، غیرت دا تاجدار امام بھین دے کول آ کھڑوتا ہے۔ امام آدھن معصومت کو وکری قید دا حکم ہے۔ جنہاں امام وکری قید دا نہ چاہے نا تو بھرا دے پاسے دیکھ کے حیران ہو کے پوچھ دیئے سجاد اے دسا اے وکری قید کہیں ہوا دے؟ اوکے جب ہمیں سوکھے وکری قید مل گئی۔ امام سجاد علیہ السلام مقتل طیور امام موسیٰ کاظم علیہ السلام دی روایت پہ پڑھدا، امام دے ہتھاں تے بھین چاہیے ہوئی، قیدی بھرا دے ہتھاں تے قیدن بھین چاہیے ہوئی۔ امام زندان دیا سیڑیاں لتھن جیڑے زائرین بیٹھے ہو جان دے ہو، یہ تا خانہ ہے تلے سیڑیاں زینے اتر دیں جتے میری مخدومہ دا قید خانہ ہے۔ ادھ راج سید ساجدین پہنچے نا تے جیڑا زندان دا دروگا نال مشل چاہ کے روشنی واسطے پیاندہ یو اس رستے تے رک گیا۔ امام ہی دے پاسے دیکھ کیا کہ سپاہی رک کیوں گیا ہے؟ آدھے قیدی میرے تو برداشت نہیں ہوتا، دم گھٹ دے ہون اگے تو آپ بن۔ آئے ہائے، جنہیں اسے گل کی تھی امام دی رت ودی، امام فرمایا ظالم آپ انصاف کر، کتنے عرصے تو زندان دا درو گئے، یہ 4 سال دی معصوم کیویں برداشت کرے سی یہ قید؟ امام علیہ السلام بھین نو زندان اچ دیوار دے سہارے تے بلا چھوڑیا، مختصر کر چھوڑیا۔ امام ہکا گہل کی تھی بھین دے نال، امام فرمائے معصومت کو روز آدامنا پیو نو اچھا نہ رونی کر۔ انہاں مسلمانہ کو دھیاں دا پیو دے ڈوکھے جو اچھا رومنا پسند نہیں۔ پہلے تیرے دادے کو آدھے نبی دی دھی نو کوئی وکھرا مکان بنوا دے جتے پیو نو روے، ہون تے کو وکھرا زندان دیتا نہیں۔ لیکن معصومہ آج تیری منت کر کے پیادہ ہی ہون جتنا اچھا رو سگیں اتنا اچھا رومی، کیونکہ تیرے رومن دی آواز تے میں سجاد نو یقین راضی کے ہلے رول موئی زندہ ہے، رول گئی ہلے زینی ہے۔ بسم اللہ۔ پاک امام علیہ السلام زندان تو باہر ہے، دروازہ بند ہویا، حسین دی دھی دا رومنا بند ہو گیا۔ مقتل طیور دی روایت میں پہلے عرض کیتا ہے، امام علیہ السلام جہاں دروازہ بند ہویا نے امام فرمائے ظالم میری بہن مر گئی، زندان دا دروازہ کھولیا دے، حکم کوئی نہیں، ہون تے دروازہ بند کیتا ہے۔ عزت علی عزادار دل تے چوٹ لگے تو معاف کریں، 3 دہاڑے تیرا قیدی امام سکینہ دے زندان نال ٹکر ہم رہندا رہا ہے، بھین دی لاش نہیں ملی۔ 3 دہاڑاں بعد قیدن بھین دا میت قیدی بھرا دے ہتھاں تے آیا، میں جڑا لفظ آکھائی اسے لفظ تے میں آ گیا، یہ ایک لفظ سنو چاہتے میرے حصے دی نوکری مکمل۔ بھرا دے ہتھاں تے بھین دا میت چاہ کے سجاد ٹرن، سکینہ دیاں پھپیاں سکینہ دا مرا منہ ڈٹھا، امام زندان دے دروازے والے پاسے ٹرن، قیدیاں والے قبرستان وچ، غریباں والے قبرستان وچ، بھین دفناون ٹر پیا حسین دا پتر، یہ ایک بی بی جے دھوپ تے عمرہ گزار چھوڑی، دھوپ تو اٹھی کے پیا دیے ایک لازا ٹھہر بیمار ملا تے ایا منا تمڑی تہلائی تے میڈا مک گیا رشتہ اولاد والا میں کندھی دا مون۔ بسم اللہ بسم اللہ۔ میرا مک گیا رشتہ اولاد والا میں کبھی داموں
بی بی آدھی کچھ حصہ پگدا گن کے بچڑا تے ایندی تا کل حلق ولائی تے میں کہ مستور تو منگ دیاں چادر میں کہ مستور تو منگ دیاں چادر میرے سامنے کفن ہائے ہائے میں کہ مستور تو میں کہ مستور تو منگ دیاں چادر میرے سامنے کفن ایک لفظ آکھاں غیرت دا رومن والا امام بھیڑ دے زندان آکڑوتا ہے بھیڑ دے قبرستان آکڑوتا ہے میت بھرا دے ہتھا تے حیران تھی گئی امامت سوچ گم تھی گیا سجاد کہ کیویں بھیڑ دی قبر بناواں آل محمد دی غیرت نو اس بیگانے وطن وچ کیویں دفناواں ہنجواں بھیڑ دے چہرے تے لڑیاں میری سین فرمایا وچ کبار دے میری میت امانت تے دفنائی ونویر لکینا تے گن نال ونجے جدہ وطن دے پاسے ٹرتے جا پاک سفیر اچھا بی بی آدھیے میں کو پیہو دی کبار سے رکھ چھوڑے تیرا سی بہو ممنون سکینہ تے ایک ویر درا سا گل چم ایک ویر درا سا گل چم دی دوجہ ویر